اے قرآن تینوں نازل کرنے والا کون؟ قرآن کے اندر تنزیل من رب العالمین۔ سبحان اللہ کہہ دے ذرا اچھی آواز نال۔ اے قرآن نورانی شیشہ تے رب دا تے عمل کماوے تے سدھا جنت جاندا۔ آجا اکاڑے والیا اللہ دے قرآن و سینے اللہ، اللہ دے قرآن نال تعلق قائم کر، اللہ دے قرآن دیاں تلاوتاں کر۔ اللہم وحشتنی فی قبری اللہم ارحمنی بالقرآن العظیم واجعلہ لی اماما وہدا ورحمہ اللہم ذکرنی منہ ما نسیت وعلمنی منہ ما جہلت وارزقنی یا اللہ منو ایسا قرآن والا بنا، منو ایسا ایسی قرآن دی محبت نصیب فرما، ایسا قرآن دا پیار نصیب فرما کہ میں رات نو بھی قرآن پڑھنے والا بن جاواں۔ آنا اللیل و آنا النہار، اور میں دنوں بھی قرآن دے پڑھنے والا بن جاواں، میں قرآن دیاں تلاوتاں کرنے والا بن جاواں۔ میرے دوستا تو میرے ول ویکھ ذرا، ساری دنیا میرے آقا دے روزے نو دیکھن نو ترس دیئے، محمد دے گنبد خضرا دی زیارت نو ترس دیئے، مدینے جانے نو ترس دیئے۔ کیوں نہ میں کہاں یا الہی دکھا دو مدینہ کیسی بستی ہے۔ سبحان اللہ کہہ رہے ہو جی وارنال کا تانوں کوئی نہیں پھڑتا پولیس والا، میں آپ ہی چڑھا چھڑو لوں گا تھا یار انہوں ذرا تھوڑا یا